السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا وعد الله حقا ومن أصدق من الله قيلا. उत्थे जाके पैनी है बड़ी मुश्किल, उत्थे जाके पैनी है बड़ी मुश्किल। उत्थे अमला दी सख्त परचौल होवे, उत्थे कम नहीं आना यारो सफारिशाने
اتھے کم نہیں ہونا یارو سفارشانے تے ہر ایک دے سامنے اتھے کم نہیں ہونا یارو سفارشانے تے سارا عمل تکڑی تو لگوے تے ہر ایک دے سامنے آ جانا تے ہر ایک دے سامنے آ جانا جو جو بولیا وہ بول ہوئے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے درود و سلام امام کائنات امام اعظم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس و اطہر و اعلیٰ حرمانہ واسطے ہے دعا گو ہاں جو دوست احباب نے آج دے خطبہ جمعۃ المبارک دا پروگرام اہتمام فرمایا اللہ پاک سب دی محنت نو کوشش نو قبول فرمائے اور اس مرکز نو اللہ پاک قیامت یا کندہ تک شاد و آباد فرمائے اور اس مرکز دے اندر جو طلباء قرآن دی حدیث دی تعلیم حاصل کر رہے ہیں اللہ پاک انہوں نے مستقبل دا بہترین ستارہ اور آئیڈیل بڑھائے حضرات محترم میدان محشر بڑا ہول ناکیاں والا اور سختیاں والا اور طویل لمبا دن ہوئے گا طویل کتنا ہوئے گا لمبا کتنا ہوئے گا آپ نے فرمایا 50,000 سال کے برابر وہ دن ہوئے گا سختیاں کتنیاں زیادہ ہونگیاں آپ نے فرمایا کہ سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا سورج کی تپش حرارت شدت اس قدر زیادہ ہوئے گی لوگ اپو اپنے پسینے دی اندر شرابور ہونگے کسے دے گٹیاں تک کسے دے گوڑیاں تک کسے دے پیٹ تک تے کوئی سارا ہی اپنے پسینے اندر ڈوبیا ہوئے گا اور اس دن آپ نے فرمایا کہ مرد اور عورتاں پیران تو بھی ننگے بدن تو بھی ننگے اور سر تو بھی ننگے ہوں برہنہ حالت ہوئی تو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے جدو یہ حدیث سنی نا تو عرض کر دیا نے حضور کیا تو کوئی مرد کسی عورت وال نہیں دیکھے گا کوئی عورت کسی مرد وال نہیں دیکھے گی آپ نے فرمایا عائشہ پیاری ہے اس دن دی سختی اس دن دا جاہو جلال اس قدر زیادہ ہوئے گا کہ کوئی کسی وال دیکھنا گوارا ہی نہیں کرے گا اور آپ نے فرمایا قرآن بھی ہے کہ اس دن دہشت اتنی زیادہ ہوئے گی کہ بچے پیدا ہوندے ہی بوڑھے ہو جائیں گے حاملہ عورتاں اپنی حمل گرا دینگیاں اور اس دن کوئی سایہ تے سائبان نہیں رہے گا ہر بندہ پریشان ہوئے گا کوئی سایہ مل جائے کوئی سائبان مل جائے کوئی ٹھنڈی جگہ آپ نے فرمایا کہ اس دن اللہ پاک 7 بندیاں ہوں سایہ سائبان اپنے عرش کا سایہ نصیب فرمائے گا
وہ 7 بندے کیڑے نے انہاں در مرد بھی شامل نے تے عورتاں بھی شامل نے دعا فرماؤ کہ اللہ پاک میں اور تانوں انہاں 7 خوش نصیب لوگاں دے اندر شامل فرما لے انہاں 7 بندیاں دا تذکرہ کرنا ہے تے اس تو بعد انشاءاللہ میرا سلام ہے میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد میرے پیغمبر دا نام آئے محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل درود پڑھ لو تے سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اللہ میرے پیغمبر دا نام آئے تے محبت نال ایک ترانہ پڑھنا چاہنا اللہ اللہ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن دے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورگے تے سونیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے اللہ اللہ گویا کہ الحمد تو والناس تائیں گویا کہ الحمد تو والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے بڑی محبت والا بڑے پیار والا جملہ 15واں سپارہ پڑھ کے بے خلو 15واں سپارہ پڑھ کے بے خلو ساریاں سیرا ملاقاتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے اونا دیاں یار اوقاتاں لکھیاں نے ہر ورگے تے او دیاں باتاں لکھیاں نے اللہ اکبر اللہ میرے پیغمبر دے سینہ پاک دے نازل والا اللہ کا قرآن فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلکم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا اللہ اکبر اللہ آئیے قضرات لیبکار قرآن پاک دیئے سید ترجمے تے غور کرنا دراز اللہ پاک فرما دینے فرمایا جڑے لوگ ایمان لے کر کے آئے ایمان لے آن تو بعد نیک عمال کی تھے اللہ پاک فرما دینے انہا واسطے اسی جنت تیار کی تیئے داش جنت کے اندر بغات و نروتا کی تے جانگے جنت کے اندر لہرہ و نروتا کی تیئے جانگیاں اللہ اکبر
خالدین فیہا ابدا، فرمایا اس جنت کے اندر ہمیشہ ہمیشہ رہن گے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار آئیے نیک مال ویکھنا ذرا میدان محشر دی تیاری کرن واسطے، جنت نو لین واسطے، میدان محشر دے اندر اللہ دے عرش دا سایہ لین واسطے مینوں تے تینوں اللہ نے پیغام دتا ہے نا، نیک اعمال کرنے چاہیے نے۔ نیک اعمال اگر اسی کریں گے تے اللہ پاک جنت بھی عطا فرمان گے، اللہ پاک میدان محشر دے اندر عزت بھی عطا فرمان گے، اور اللہ پاک اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ بھی نصیب فرمان گے۔ اللہ اکبر اللہ۔ آئیے ہن قرآن پاک تو بعد اللہ دے نبی دا فرمان سننا ذرا، صحیح البخاری پڑھ لگا، امام بخاری رحمت اللہ علیہ اس حدیث لو 4 دفعہ صحیح البخاری اندر بیان فرمایا ہے۔ حضرت ابو ہریرہ راوی نے فرماتے نے اللہ دے پیغمبر نے فرمایا سبعۃ یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، فرمایا کل قیامت والے دن اللہ دے عرش تو علاوہ کسی چیز دا سایہ نہیں ہوئے گا، کوئی سائبان نہیں ہوئے گا، اللہ دا سایہ اللہ دے عرش دا سایہ ہوئے گا۔ سبعتن، اور اللہ پاک اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ اللہ پاک اپنا سایہ 7 بندیاں نو نصیب فرمان گے۔ کیڑے کیڑے 7 بندے نے؟ سب تو پہلا اللہ دے پیغمبر فرمانے نے امام عادل، فرمایا عدل کرنے والا حکمران، انصاف کرنے والا حکمران، انصاف کا ترازو اختیار کرنے والا حکمران۔ اللہ اکبر۔ اے جڑا لفظ عدل اللہ پاک نے قرآن پاک اندر 24 مقامات تے بیان فرمایا ہے، دن تے رات تے گھنٹے بھی 24 دے اللہ پاک مینوں تے تینوں پیغام دینا چاہتے ہیں۔ اور اللہ دے بندے اللہ کی زمین تے جن کی گزارن والے آؤ، دن تے رات تے گھنٹے بھی 24 دے میں قرآن اندر لفظ عدل 24 مرتبہ بیان کروں تو بعد پیغام دینا چاہنا جس طرح دن تے رات تے گھنٹے 24 نے ایک میری زمین تے انصاف بھی 24 گھنٹے ہونا چاہیے۔ اللہ اکبر۔ اے نہیں کہ جناب والا عدالت 8 گھنٹے کھلن تے ظلم جڑا 24 گھنٹے گندا پھرے۔ اللہ اکبر اللہ۔ آئیے حضرات دی وقار فرمایا امام عادل، فرمایا عدل کرنے والا، انصاف کرنے والا، ترازو اختیار کرنے والا عادل حکمران اللہ دے عرش دے سائے دے نیچے ہوئے گا۔ اللہ دے عرش دا سایہ ٹھنڈا تے میٹھا عدل کرنے والے حکمران لو عطا کیتا جائے گا۔ آئیے ایک اور حدیث سننا ذرا، اللہ دے پیغمبر فرماتے ہیں ان المقسطین عند اللہ علی منابر من نور، فرمایا جڑا بندہ عدل کردا ہے، انصاف کردا ہے، جڑا بندہ انصاف دا ترازو اختیار کردا ہے، فرمایا ان المقسطین عند اللہ علی منابر من نور، فرمایا اللہ پاک ایسے بندیاں نور دے منبراں تے براجمان فرمائے گا۔ میرے پیارے ویر جان، ملک دا حکمران عدل کرنے والا ہونا چاہیے۔ اللہ اکبر۔ اگر تو گھر دا ذمہ دار ہے تینوں چاہیے اپنے گھر دے اندر عدل و انصاف کرے۔ اگر تو علاقے دا ذمہ دار ہے تینوں چاہیے علاقے دے اندر عدل و انصاف دا ترازو اختیار کرے۔ اور جان دے ہو جیڑا بندہ عدل نہیں کردا، جیڑا بندہ انصاف نہیں کردا، وہ بندے نو اللہ دے پیغمبر نے بڑے سخندہ انداز نال وعید بیان فرمائی ہے۔ فرمایا اللہ حرم اللہ
علیہ الجنہ فرمایا جڑا بندہ رب دی زمین تے رہندیاں اللہ نے ذمہ داری عطا کیتی ہے انصاف نہیں کردا ڈنڈی ماردا ہے غریباں دے حق اندر ظلم دے فیصلے سناندا ہے امیراں دے حق اندر ظلم نو چھپا لیندا ہے فرمایا الا حرم اللہ علیہ الجنہ فرمایا کل قیامت والا دن ہوئے گا اللہ پاک ایسے بد نصیب بندے دے جنت نو حرام کر دے گا اور جنت نو حرام کر دے گا اور جہنم نو ایسے بندے پہ حلال کر دے گا اللہ اکبر فرمایا امام عادل عدل کرنے والا انصاف کرنے والا عادل حکمران اللہ دے عرش کے تھلے ہوئے گا اور جڑا عدل نہیں کردا فرمایا الا حرم اللہ علیہ الجنہ ایسا بندہ فرمایا اس بندے سے اللہ پاک جنت نو حرام کر دے اللہ اکبر تے مل کے دعا کرو اللہ ساڈے ملک دی حفاظت فرمائے اور ساڈے ملک کو اللہ اچھا حکمران نصیب فرمائے اللہ اکبر اللہ حضرات دی وقار پہلا بندہ ہو گیا فرمایا امام عادل جڑا عدل کرنے والا حکمران ہے اللہ دے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ مل جائے گا دوسرا بندہ کیڑا ہے فرمایا وشاب نشا فی عبادت اللہ فرمایا وشاب نشا فی عبادت اللہ فرمایا ایسا جوان جنہوں اللہ دی عبادت دا نشا لگ گیا ہے آج دا جوان ہے کسے نو نشا جڑا ہے نا سگرٹاں دا لگیا ہویا ہے اج دا جوان ہے کسے نو نشا شراب دا لگیا ہویا ہے اج دا جوان ہے کسے نو نشا جناب چرس تے فیم دا لگیا ہویا ہے اج دا جوان ہے کسے نو نشا فیس بک تے واٹس ایپ یوٹیوب دا لگیا ہویا ہے کسے نو نشا گندیاں فلماں دا لگیا ہویا ہے اللہ اکبر اللہ تے کئی ہیں جے جوان نے جنہاں نو نشا کڑیاں دا لگیا گیا ہے اللہ اکبر اللہ ساری رات کڑیاں نال گلاں کردا ہے لوکاں دیاں ماواں بہناں دی عزت چوک تے جا کے تار کردا ہے اکھاں پھاڑ کے ویندا ہے ایسے جوان نو میں پیغام دینا چاہنا اے جوانا وشاب النشا فی عبادت اللہ جیڑا جوان اللہ دی عبادت کردا ہے وہ جوان اللہ نو بڑا پسند ہے تے جڑا جوان اللہ دی عبادت نہیں کردا گندے نشے لگا کے بیٹھا ہے وہ جوان اللہ نو پسند نہیں جے اور جوانا دوسرا پیغام سن لے ذرا اللہ اکبر اج اگر کسی دی ماں بہن بیٹی نال زنا کرے گا اج اگر کسی دی ماں بہن بیٹی نال فون تے گلاں کرے گا چوکاں دے اندر ماں بہن بیٹیاں دی عزت تار کرے گا گل سن لے گل سیدھی ہے دنیا مقافات عمل ہے اج تو کسی دی بہن بیٹی دی عزت خراب کرے گا سمجھ لے کل تیری بیٹی دیاں بیواریاں آن والیاں نے اج اگر کسی دی بہن بیٹی نال تو زنا کرے گا سمجھ لے تیری بہن بیٹی دی بیواری آن والی ہے وشاب النشا فی عبادت اللہ گندے نشے چھڑ دے اللہ دی عبادت والا نشا ڈال ہے اللہ دی عبادت اندر اپنے آپ نو رنگ لے اللہ دی عبادت دا نشا ڈال ہے اللہ اکبر اج دا جوان ہے آندا حضرت قاری صاحب کنجلیاں گلاں کرتے پے ہو پڑھ لواں گے نمازاں رکھ لواں گے روزے پڑھ لواں گے قرآن کر لواں گے نیکیاں ہلے تے بڑی عمر پئی ہے ہلے
تے جوانی دے دن نے، ہلے تے جناب کھیڈن ملن دے دن نے، ہلے تے یشیاں کرن دے دن نے، ہلے تے میں جوانا بڑھاپے اندر جاواں گا، نمازاں پڑھ لواں گا، مسیتے جاواں گا، روزے رکھ لواں گا، قرآن دی تلاوت کر لواں گا۔ نانا نہ سوڑیا کنج دیاں گلاں کردا پیا ہے، میں تینوں نشہرہ برکاں دے قبرستان لے کے جانا چاہنا، میں تینوں کوئی گل سمجھانا چاہنا، میں نشہرہ برکاں دے قبرستان اندر چلا جا، روزانہ کندیاں تے جنازے اٹھا لینا، روزانہ کندیاں تے جنازے چک لینا۔ کتے باپ اپنی اولاد دا جنازہ چکدا پیا ہے، کتے اولاد اپنے باپ نو کندھا دیندی پئی ہے، اللہ اللہ نال آوازاں لگاندے نے، پاکاں دا پترا باریاں تے میریاں سڑ جاندا تو پیا ہے، پترا جانا تے میں سی جاندا تو کیوں پیا ہے۔ اور کتے اولاد کہندی نظر آندی ہے، بابا ہلے تے تیریاں بڑیاں لوڑاں سڑ، بابا بڑیاں بڑیاں تیرے نال سا امیداں لائیاں سے، اللہ اللہ۔ اور یارو زندگی ایک منٹ دی مہلت نہیں جے دیندی، جدو موت نے آ جانا ہے۔ وشاب نشا فی عبادت اللہ، آج جوانا جوانی اندر رب نو راضی کر لے، آج جوانا جوانی اندر اپنے مالک نو راضی کر لے، آج جوانا جوانی اندر اپنے گناہاں دی توبہ کر لے۔ اللہ اکبر۔ جان دے اللہ دے پیغمبر فرماندے نے، فرمایا جڑا جوان ہے اللہ پاک نو جوان دی عبادت بڑی پسند ہے، اللہ پاک نو جوان دی نماز بڑی پسند ہے، جوان دا قرآن پڑھنا بڑا پسند ہے۔ فرمایا وشاب نشا فی عبادت اللہ، جڑا جوان جوانی اندر عبادت کردا ہے، کل اللہ کو قیامت والے دن ایسے جوان کو اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کر دے گا۔ نہ پھر کیا کر ہلے جوانا بڑھاپے اندر جاواں گا تو عبادت کر لواں گا، نانا ایک اللہ والے نے کیا ہے، اللہ اکبر۔ کوئی اج ٹریا کوئی کل جاوے، کوئی اج ٹریا کوئی کل جاوے، اے دنیا آنی جانی ہے، اج ٹر دیاں ویکھیاں لوکاں نو کل واری تیری آنی ہے۔ میرا سونا جوان، میرے پیارے جوان، وشاق النشا فی عبادت اللہ، فرمایا جڑا جوان جوانی اندر رات کو اٹھ کے تہجد پڑھ دے، جڑا جوان فجر پڑھ دے، زور پڑھ دے، عصر پڑھ دے، مغرب پڑھ دے، عشاء پڑھ دے، قرآن دی تلاوت کر دے، رب رب کر دے، آسمانہ تو اللہ آوازاں دے دینے۔ اوے جوانا کل قیامت دا دن ہوئے گا، ساریاں غلطیاں معاف کر کے میں رب تینوں اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ عطا کر دواں گا۔ اللہ اکبر۔ فرمایا وشاب نشا فی عبادت اللہ، ایسا جوان جڑا جوانی گندیاں جگہ تے گزاردا، گندیاں اڈیاں تے گزاردا نہیں، بلکہ جوانی گزاردا ہے رب تے رب دے رسول دی مرضی ہوتا۔ فرمایا ایسا جوان کل قیامت والا دن ہوئے گا، اللہ وہ اپنے عرش کا ٹھنڈا تے میٹھا سایہ۔ اللہ اکبر۔ کنے بندے ہو گئے؟ اللہ اکبر۔ اللہ حضرات دی وقار، آئیے کن جناب والا تیسرے بندے دی گل کرنا چاہنا۔ تیسرا بندہ کیڑا ہے جنہوں اللہ پاک اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کرے گا۔ جڑے جڑے روزہ رکھ کے ستے نے انہوں نے ذرا تھوڑا جا بیدار کرو، ہیں گوٹے چھڑو یار، تھوڑا چوبڑیاں مار کے بیٹھو، مسجد دے اندر نہ دونوں گوٹے اٹھا کے بیٹھنا، یہ شریعت دے اندر ثابت۔ چوبڑی مار لو، دو زانوں کے بیٹھ لو، ذرا توجہ نال
اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے گن تیسرے بندے دا ذکر کرنا چاہنا فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ فرمایا ایسا بندہ جدا دل اللہ دے گھر نال لگ گیا ہے ایسا بندہ جدا دل اللہ دے گھر نال لگ گیا ہے اللہ دے گھر نال پیار کردا ہے اللہ دے گھر نال محبت کردا ہے کل قیامت والا دن ہوئے گا اللہ پاک ایسے بندے نو اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کرے گا اللہ دے گھر نال دل لگے ہے کہ دل لگے ہے کتے جناب والا جناب والا مسجد دی ہوندا ہے مسجد دیاں ٹوٹیاں صاف کردا ہے کتے جناب مسجد دے قریب صاف کردا ہے کتے جناب والا مسجد دے واش روم صاف کردا ہے کتے مسجد دے پکھے صاف کردا ہے کتے مسجد دے اندر جناب والا پکھیاں دی لوڑ ہے پکھے لے کے دیندا ہے اسیاں دی لوڑ ہے اسی لے کے دیندا ہے یعنی اللہ دے گھر نال محبت کردا ہے پیار کردا ہے اپنے گھر نو ترجیح گھٹ دیندا ہے اللہ دے گھر نو ترجیح زیادہ دیندا ہے اور اللہ دے پیغمبر نے فرمایا جیڑا بندہ صبح و شام اللہ دے گھر اندر چل کے آندا ہے نا میں محمد کہندا پیا ایسے بندے دے ایمان دیاں گارنٹیاں دے دو ایسے بندے دے ایمان دیاں گواہیاں دے دو اللہ اکبر اللہ فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ فرمایا اللہ دے گھر نال جدا دل لگی ہے نا کل قیامت والا دن ہوئے گا اللہ پاک ایسے بندے میں جناب والا اپنی عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کر دے گا اللہ اکبر فجر پڑھیے تے زور دا انتظار کردا پیا ہے زور پڑھیے تے اثر دا انتظار کردا ہے اثر پڑھیے تے مغرب دا انتظار کرتا ہے مغرب پڑھیے تے عشاء دا انتظار کرتا ہے اور اللہ دے پیغمبر فرماتے نے فرمایا مومن بندہ خدا مسجد نال انج دل لگ جائے نا جویں مچھلی دا پانی دے نال دل لگ جائے نا اور میرے پیغمبر فرماتے نے فرمایا کائنات دے لوگو اس دنیا دے اندر اس جگ دے اندر سب تو زیادہ پیاری کوئی جگہ ہے تے اللہ دے گھر نے اور سب تو گندی جگہ کے بازارے اللہ اکبر اے رمضان آئے تسی ویندے نہیں جے رمضان اندر مسجداں بھر گئیاں مدرسے بھر گئے اور رمضان تو بعد یہی مسلمان نے جڑے چوکاں دے اندر نظر اوندے نے یہی مسلمان نے جڑے گلیاں تے بازاراں دے اندر نظر اوندے نے نا میرا سونا ویر وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ ایسا بندہ جدا اللہ دے گھر نال دل لگ گیا ہے نا اللہ پاک اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کرے گا آنا دل لال ہے اپنا رب دے گھر نال دل لال ہے ایتھے میں ایک گل سنانا چاہنا سنیا یہ جڑا بندہ اللہ دے گھر نال دل لا لیندا ہے اللہ پاک او دے تے بڑیاں مہربانیاں کردے نے اللہ پاک او دے نال بڑیاں محبت کر دینے اللہ سارے معاملات کو دیا آسان کر دینے نے اللہ اکبر اللہ ایک بزرگ بندہ ہے نا محنت مزدوری کر دیا ساری زندگی گزر گئی ہے نا اوڑے جناب بڑا پہ اندر آ گیا ہے نا سر دے بال بھی سفید ہو گئے داڑھی دے بال بھی سفید ہو گئے ہن جناب والا مزدوری تے جاندا ہے چوک اندر جا کے بیٹھ جاندا ہے ایک دن بیٹھا دو دن بیٹھا تین دن بیٹھا کوئی مزدوری واسطے لین واسطے نہیں آیا اگر کوئی مزدوری واسطے آوندا لین تے بابا جی گاؤں دے نے تے جناب والا لوکی آتے نے بابا تیری عمر ان گھر اندر آرام کرن دیئے نا محنت مزدوریاں کرن دی نہیں میں تے ایک گل کرنا چاہنا اوے ایسی گل کرنے والے آ تینوں کی پتہ ہوئے کہ دا دل کنا کرتا ہے کہ میں گھر اندر آرام کراؤ ایتھے میں اصلاح کے معاشرہ دا پیغام دینا چاہنا اوے مسلمانوں رمضان دا مہینہ بڑے بڑے مارٹ دے اندروں اسی بڑیاں آلہ خرید و فروخت کرنے آ کدی بحث نہیں کیتی کدی جناب
والا کسی چیز دا اتار چڑھا نہیں کیتا تے بازار اندر ایک بابا جی خربوزہ بیچن واسطے آ جان سیب بیچن واسطے آ جان پہلے نمبر تے لیندے ہی نہیں جے لے لئیے تے جنی انہیں قیمت منگی ہے وہ دے تو کٹ دینے نا ایسے بزرگاں دے کوڑوں ایسے اللہ دے بندیاں دے کوڑوں ضرورت نہ بھی ہوئے تے چیز خرید لیا کر ہو سکتا ہے 1300 400 دینا وہ دے کرتا ایک ٹائم دا کھانا پک جائے اللہ اکبر لوگ کہندے نے بابا جی تھوڑی عمر محنت مزدوریاں کرن دی نہیں تھوڑی عمر تے گھر بیٹھن دی ہے نا جان دیو جدو یہ گل کیتی ہے نا اکھاں ڈول پئیاں رو کے بابا جی آندے نے اوے پترا گل سننا میرا بھی دل کردا ہے میں گھر آرام کراں مگر اللہ نے 4 بیٹیاں دتیاں نے انہاں دا جناب والا ساز و سوار انہاں دا بندوبست انہاں دا راشن پانی انہاں دیاں شادیاں دیاں فکراں مینوں گھر نہیں بہن دے دیا اللہ اکبر روندیاں روندیاں رب دے گھر اندر آ گئے نے آ کے سر تو پگڑی لا لی نا صافہ لا لیا صبح تو لے کے شام تک اللہ دے گھر دے کلیم دیاں صفائیاں کر دے بینے بابا جی رب دے گھر اندر صفائی کر دے بینے شام ہوئیے نا اپنے گھر اندر چلے گئے تے بی بی آندی ہے کرما والے کوئی محنت مزدوری ملی کہ کوئی نہیں ملی بابا جی آندے نے میں تینوں کی دساں اج بھی خالی آ گیا ہے مگر میں اس رب تے پورا یقین ہے اللہ نوکری دے گا اللہ ملازمت دے گا تے بڑی آدھا دے گا دوسرا دن ہویا پھر اللہ دے گھر اندر چلے گئے نے جا کے پکھے صاف کرنے شروع کر دیتے دیواراں صاف کرنیاں شروع کر دیتیاں شام ہوئیے نا بیوی نے یہی پوچھیا 10 نہ کرما والیا کوئی ملیا کہ نہیں ملیا کم کاج بیٹا نہیں پیا تیریاں بچیاں لون مرچ نال گزارا کر دیاں پیاں نے بابا جی رو کے آندے نے کرما لیے کل کوئی نہ کوئی انتظام ہو جائے گا پھر رات دے گھر اندر آگے آگے اللہ دے گھر نو صاف کی کہنا شام ہوئیے کر گئے نے بیوی نے سوال کیتا دسیا کچھ نہیں ملیا بیوی آتی ہے گل سننا 10 نہ کوئی نوکری ملی ہے کہ نہیں ملے ایک بندہ آندا ہے اج تیسرا دینے مینوں امید ہے ایک کریم آقا ہے ایک کریم مولا ہے وہ دے گھر دیاں نوکریاں ضرور مل جان گیا تے بیوی آتی ہے گل سننا اگر وہ دے گھر دیاں نوکریاں نہ ملن انج کری او دا گھر چھڈ کے آ جائیں او دا گھر چھڈ کے آ جائیں او دے گھر اندر ملازمت کرن دی لوڑ کوئی نہیں جدو چوتھا دن ہویا رب دے گھر اندر پہنچے نے تے جا کے اللہ دا ترلا لیا اللہ ہن تے بیوی نے تانا مار دیتا ہے اگر کریم دے گھر اندر نوکری نہ ملے اگر کریم دے گھر اندر ملازمت نہ ملے تے چھڈ کے آ جائیں اللہ اللہ 10 نہ تیرا گھر چھڑ کے جاواں تے کتھے جاواں دسنا اللہ اگر تو نوکری نہیں دے گا تے کون دے گا اللہ پوری دنیا نو نوکریاں دین والا اللہ پوری دنیا نو کاروبار دین والا اللہ پوری دنیا نو ملازمتاں دین والا اللہ تو ہے تے اللہ سونیا کرنا کچھ میری مدد کرنا اے ویکھیا جے ورجل قلبہ معلق فی المسجد اے زور دا وقت ہویا عصر دا وقت ہویا مغرب دا وقت ہویا عشاء پڑھ کے اپنے گھر اندر گیا ہے نا بیوی بھی خوش ہے بیٹیاں بھی خوش نے آندیاں نے گل سننا جس کریم دے گھر اندر تو نوکری کردا پیا ہے نا او تیرا مالک او تیرا آقا تیرے گھر دے اندر راشن بھی دے کر کے گیا ہے دولتاں بھی دے کر کے گیا ہے نال پیغام دے کر کے گیا ہے او کریم دے
گھر کی نوکری نہ چھڈی مہینہ گزرن تو پہلا تیرے گھر اندر راشن بھی آ جائے گا تیرے گھر اندر دولتاں بھی آ جان گیاں اس کریم دے گھر دیاں نوکریاں نہ چھڈی میں پیغام دینا چاہنا اگر کوئی بندہ پریشان ہے اگر کوئی بندہ بیمار ہے اگر کوئی بندہ مقروض ہے اگر کوئی بندہ تنگ دست ہے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ رب دے کرنڑ دل لال ہے اللہ دنیا بھی بہتر کر دے گا آخرت اندر اللہ گناہاں نو معاف کر کے اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ دے دے گا اللہ اکبر فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ جس کا دل رب دے کرنڑ لگ جاندے اللہ وہ کریم سلام دیتا بولو بزرگوں بڑے خوش نصیب ہو کہ نماز تہجد تو پہلا آ جاندے اور آ کے رب دے گھر دیاں صفائیاں کرتے جی رب دے گھر اندر نمازاں پڑھتا جڑا نماز نہیں پڑھتا رب دے گھر ہوندا ہی نہیں اودیاں پریشانیاں مک سکدیاں غم مکانا چاہنا ہے تے پھر فقیر دا پیغام نوٹ کر لے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ اپنا دل رب دے گھر نال کیوں لا لے تے رب تیرے دل دے سارے کام نکالے اللہ اکبر اگر ایتھے تھلے رکھ دیے تو گزارا ہو جائے گا کہ کوئی اللہ اکبر اللہ حضرات دی وقار سننا ذرا سننا تین بندے ہو کے فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ جس بندے دا دل اللہ دے گھر نال لگ جاندا ہے کہ اللہ پاک دنیا دے کام مکا دیندا ہے اور گناہ معاف کر کے اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ دے دیندا ہے اللہ اللہ جے میرے سونے ویر رمضان اندر تو نمازی بن گیا ہے کہ رمضان تو بعد بھی نمازی بن جا جے رمضان اندر قرآن دیاں تلاوتاں کرنا ہے انج رمضان تو بعد بھی اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنا زندگی اندر شامل فرما لے اللہ اللہ پھر میں گل کرنا چاہنا اللہ کے جھکن والے نہیں پریشان گون گے عرش دے سائے تھلے حشر نو کھلون گے اللہ اللہ محبت نال سارے پڑھو سبحان اللہ پھر پڑھو سبحان اللہ دعا کرنا اللہ جڑا بندہ اونچی سبحان اللہ آندا ہے اللہ رمضان دا مہینہ ہوئے تے اللہ دی فلیٹ اڑ کے مکے تے مدینے جاندی ہوئے اللہ کے جھکن والے نہیں پریشان گون گے عرش دے سائے تھلے حشر نو کھلون گے وضو والا بدن اسی نور نال رنگیا پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا وضو والا بدن اسی نور نال رنگیا پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آنکھیں لگ کے نہ جمی سولی ٹنگیا سنگی وقت اتی جو نماز نے آدام دے اللہ تے رسول کو لو مرتبے دے پام دے تم ہی پڑھ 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 رنگ جام و غم دیچے رنگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پانچ ویلے رب دی نماز پڑھ بندیا اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دا قرآن فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا اللہ
اللہ اکبر اللہ حضرات دیوکار سننا دراتے بندے ہو گئے اور چوتھے بندے دا ذکر کرنا چاہنا چوتھا بندہ کیڑا فرمایا ورجلانی تحابا فی اللہ اللہ اکبر اللہ فرمایا دو بندے ایسے دو بندے جڑے جناب والا آپس اندر محبت کرتے ہیں ورجلانی تحابا فی اللہ اللہ اکبر اللہ فرمایا دو بندے محبت کرتے نے پیار کرتے نے اللہ کی رضا کی خاطر کرتے نے من احبا للہ وابغض للہ محبت کرتے نے اللہ کی رضا کی خاطر نفرت کرتے نے اللہ کی رضا کی خاطر اللہ اکبر اللہ آج ساڑی سلام مطلبی ہو گئی آج ساڑا ملنا مطلبی ہو گیا آج ساڑا جناب والا دعوت کرنا تے کرانا مطلبی ہو گیا آج ساڈا جناب اٹھنا تے بیٹھنا مطلبی ہو گیا ایک دوسرے دے کول آنا تے جانا مطلبی ہو گیا فون کرنا مطلبی ہو گیا کام نہ ہوئے تے اسی کسی دا حال پوچھنا گوارا نہیں کرتے فرمایا ورجلانی تحابا فی اللہ آپ میرے بھائی جان محبت کر اللہ کی رضا دی خاطر کر نفرت کر اللہ کی رضا دی خاطر کر ساڑیاں محبتاں بھی اپنے مفاد واسطے نے ساڑیاں نفرتاں بھی اپنے مفاد واسطے نے اللہ اکبر اللہ فرمایا جڑا اللہ کی رضا دی خاطر محبت کردا ہے قیامت والا دن ہوئے گا اللہ اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کر دے گا ایتھے میں ایک حدیث پڑھنا چاہنا اللہ دے پاک پیغمبر فرمانے نے سنیا جے مسلمانوں سنیا جدرا اللہ اکبر ساڑیاں تے لڑائیاں ہی نہیں مکدیاں جھگڑے ہی نہیں مکدے عید آن والی ہے عید آن والی میں پیغام دینا چاہنا عید آن والی ہے ایج کر کے جناب سکا ویرے سارے نمازیاں نال سینہ لائے گا نہیں لائے گا تے اپنے سکے ویر نال سینہ سارے نال لائے گا ویر نال نہیں لائے گا سارے عید مبارک کہے گا تے ویر نو کہنا ویر نو نہیں کہنا سارے نال محبت تک کلاوا بازو پھیلائے گا اگر ویر دے وال آونا چاہے تے دوروں ہی منہ پرے کر دے پوچھئے گل کی معاملہ کی ہے حضرت میرا تے دا سٹیٹس رکھدا ہے سارے چ راشد نصیب کرے گا مگر اپنے بھتیجیاں نوں انہاں دے دروازے تے جا کے راشن اللہ اکبر من پھر ساڈی محبت اپنے مفاد کی خاطر تے نفرت بھی اللہ اکبر اللہ فرمایا ورجلانی تحابا فی اللہ فرمایا دو بندے محبت کرتے نے اللہ کی رضا کی خاطر تے نفرت کرتے نے اللہ کی رضا کی خاطر سننا دراؤ اور حدیث پڑھنے لگا صحیح المسلم دی اللہ دے پاک پیغمبر فرماتے نے ایک بندہ اینج کر کے جناب 15-20 دنوں تو بعد اپنے یار دے کول بڑا لمبا سفر کر کے جاندا اپنے یار نو ملن واسطے جاندا اللہ اکبر اللہ ایک دن اللہ پاک نے ایدا امتحان لینا چاہیا اللہ پاک نے حضرت جبرائیل علیہ السلام لو ایج کر کے زمین تے انسانی شکل اندر بھیجیا فرمایا جانا جبرائیل میرے بندے دا امتحان تے لے کے آؤ میرے بندے دا ایج کر کے جناب ذرا امتحان لے میں چیک کرنا چاہنا کہ محبت دنیا دی خاطر کر دے یا دین دی خاطر کر دے دنیا دی خاطر کر دے یا اللہ دی رضا دی خاطر کر دے فرشتہ کے کھڑا ہو گیا ایج رستے دی اندر آگے انداز السلام علیکم ورحمت اللہ جوانا کیا نے ٹھیک ہے میرا گال کدھر جاندہ پہ آئے یادہ میں اپنے دوست نو ملن واسطے جاندہ پہ آئے کنے دنوں تو بعد جانا میں 10-15 دنوں تو بعد جانا کن لین واسطے جانا
اللہ اللہ روٹیاں دا بھوکا ہے، چاہ دی پیالی دا بھوکا ہے، کوئی دنیا دی لالچ، کوئی دنیا دی دماغ، یہ آندہ یار گل سننا، روٹیاں تے بندہ کروں بھی کھا لیندہ ہے، چاہ تے بندہ کروں بھی پی لیندہ ہے، اللہ اکبر، ضرور کا اللہ کارے چرے کے بھی پوریاں کر دیندہ ہے، تم کیوں ملن واسطے جاندہ بیاں، اللہ ورجلانی تابا فی اللہ، میں اللہ دی رضا دی خاطر اپنے یار نو ملن واسطے جاندہ بیاں، اپنے دوست نو ملن واسطے جاندہ بیاں، حضرت جبرائیل علیہ السلام خوش خبریاں دیتے ہیں، فرمانے گل سن، اوے جوانا، اوے اللہ دیا بندیا، میں انسان نہیں بلکہ انسانی شکل اندر رب دا بھیجیا ہویا قاصدا، گل سن لے، اللہ پاک نے مینوں تیرا امتحان لین واسطے بھیجیا ہے، گل سن لے، جس طرح تو دے نال اللہ دی رضا دی خاطر محبت کرنا ہے، کوئی دنیا دی لالچ نہیں، اللہ پاک نے تینوں آزمایا ہے، اللہ پاک نے تینوں آزمایا ہے، کل قیامت والا دن ہوئے گا، اللہ پاک تنو دعا یاراں معاف کر کے اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ دے دے گا، اللہ اللہ کام گوے تے نور محمد، کام گوے تے نور محمد، کام نا گوے تے نورا، اس ویلے دا کوئی نہیں بیلی، اس ویلے دا کوئی نہیں بیلی، جد کم ہو جاوے پورا، کم ہوئے نا کہ اسی جناب ہر ایک نو بڑے پیار نہ بلانے ہیں، نور محمد کتنے جا رہے ہیں، کی آ رہے تے کام نہ ہوئے تے کی کہی رہے بنو بیا ہے کدھر جاندہ پہ ہیں، کام نہ ہوئے تے سلام لینا بھی گوارا کر دے، اللہ اکبر، کنے بندے ہو گئے، اللہ اللہ آئیے گنگا لینڈ وال جاندی پہیے ناؤ اور پنجمیں بندے دا ذکر کریے، اللہ اکبر، اللہ حضرات دی وقار، پنجواں بندہ ایسا بندہ اللہ دے پاک پیغمبر فرما دینے، دھیان میرے وال کرنا، توجہ کرنا، اللہ دے کارنال خدمت واجے کے کرنی چاہی دیئے، دھیان ساڑے وال، اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات دی وقار، اللہ اکبر، اللہ فرمایا ایسا بندہ، پنجواں بندہ ایسا بندہ، فرمایا اس بندے نو ایک عورت، صاحبہ عورت، مرتبے والی عورت، عہدے والی عورت، خوبصورت عورت، ایک برائی دی دعوت دیتی ہے، زنا دی دعوت دیتی ہے، تے بندہ اندر انی اخاف اللہ، انی اخاف اللہ، نا بی بی سنیا جے جوانو، سنیا جے گل اینڈ وال جاندی پئیے نا، اللہ انی اخاف اللہ، انی اخاف اللہ، نا بی بی میں گناہ نہیں کرنا چاہتا، میں اپنے پیدا ہون والے رب تو ڈرنا، میں بی بی زنا نہیں کرنا چاہتا، میں برائیاں نہیں کرنا چاہتا، اللہ اکبر، اللہ حضرات دی وقار، آج دا جوانے موقع لب جائے، کوئی گناہ والا موقع لب جائے، کوئی زنا والا اڈا لب جائے، کوئی برائی والا کار لب جائے، تو میں گناہ کر لواں، نانا جوانا ایسا جوان جنہوں عورت دعوت دے گناہ دی، کہوے میرے نالا نہ برائیاں کر لیں، تے جوان کہوے انی اخاف اللہ، اوے تو کہتا جوانے تیرے گناہ تے تھوڑیاں جیاں لاٹیاں آ گئیاں، تو سمجھنا میں بڑا لاٹو کھاں پڑ گیا، تیرے ہونٹ سرخ گلابی ہو گے، تو سمجھنا میں بڑا لاٹو کھاں پڑ گیا، 4-5 کڑیاں دے تیرے فون آگے، تو سمجھنا میں پتہ نہیں کی بڑا پڑ گیا، اس گھانٹ اندر گناہ کرنا ہے، رب دے رسول ناراض کرنا ہے، آسمانہ تم آواز ہوندی ہے، اوے جوانا میں ناراض کرنے والے تیری دنیا بھی ذلیل ہوگی،
گئی ہے، آخرت بھی ذلیل ہو گئی ہے۔ اللہ اکبر اللہ حضرات دی وقار تو کا دا جوان ہے، تو کڈا کو سونا جوان ہے، تو کڈا کنا ڈوکھان جوان ہے۔ اللہ اللہ کڑیاں دے پیچھے اپنا ٹائم ضائع کرنا ہے، نانا اتنا کیا کر۔ اگر کوئی یار کہے آنا برائی دے اڈے تے چلیے تے کیا کر، انی اخاف اللہ، میں اللہ کو ڈرنا، مینوں اللہ کو بڑیاں جناب والا ڈر لگ جائے، مینوں اللہ نے پیدا کیتا ہے، اللہ کی زمین تے میں گناہ نہیں کراں گا۔ آپ ہن میں تینوں ایک جوان دکھانا چاہنا، سنی تمہیں جوان اپنے آپ تے غور کری نظر آ، اے بھی جوان ویکھی نظر آ، اپنے گریبان کے اندر چھاتی ماری درا، اے جوان دی سیرت سنی درا۔ اللہ اکبر اللہ، سننا جوانو، اللہ اکبر۔ مصر دی زمین ایک جناب والا بادشاہ کا مغالے نال، اس محل اندر ایک کمرہ ہے نا، اس کمرے کے اندر دو ذاتاں نے، ایک دا نام یوسف ہے تے دوسری ذات دا نام زلیخا گئے۔ اللہ اکبر اللہ، ان زلیخا اس جوان جان دیو یوسف کتا پیارا، یوسف کتا سونا، اللہ پاک نے دنیا دا اللہ پسند دیتا ہے نا، اے تو کتا کو سونا گوئیں گا، اپنے پسند دی حفاظت کر، اپنی جوانی دی حفاظت کر۔ اللہ اکبر اللہ، اے جناب والا زلیخا بند کمرہ نال، بادشاہ کی بیوی نال، تے سیدنا یوسف سامنے کھلوتے نے، تے زلیخا یہ بھی بڑی خوبصورت نال آدھی کیے، ہائی تلک یوسف میرے وال تک، ہائی تلک یوسف میرے وال تک، تے رب دے پیغمبر فرما دے نا بی بی تو غیر محرم ہے، میں تیرے وال تکنا گوارا نہیں کرنا۔ اللہ اکبر اللہ، تے زلیخا دیئے اے جوانا یوسف گل سننا، میرا شباب تیرے واسطے، میری جوانی تیرے واسطے، میرا حسن تیرے واسطے، میری دولت تیرے واسطے، آنا اپنے دل دیاں تمنا بھی پوریاں کر لے، میرے دل دیاں بھی تمنا پوریاں کر دے۔ رب دے پیغمبر فرماتے نے انی اخاف اللہ، نانا بی بی تیرے دل دی تے تمنا کو سکتی ہے میں تیرے نال برائی کرا، مگر میرے دل دی تمنا نہیں کہ میں تیرے نال برائی کرا۔ اللہ اکبر۔ تے زلیخا دیئے اے جوانا سانو تیرا اے جوانا مینوں تیرے نال پیار ہو گیا ہے، اے جوانا مینوں تیرے نال محبت ہو گئی ہے نا۔ اللہ اکبر۔ حضرت یوسف فرما دے تینوں ساڈے نال محبت ہو گئی ہے تے جان دیئے سانو رب نال محبت ہو گئی ہے۔ اے زلیخا دیئے میرے دل وچ تیرا پیار ہے، تے یوسف فرماندے نے میرے دل وچ اپنے یار دا، اپنے الہ دا، اپنے دوست دا پیار ہے۔ اللہ اکبر اللہ۔ اے زلیخا دیئے یوسف تیرے دند کنے پیارے نے، تیرے رخسار کنے پیارے، تیرے بال کنے خوبصورت۔ ایک شاعر نے اپنی زبان اندر ترجمہ کیتا، کہے زلیخا یوسف تائی تیرے دند چمبے دیاں کلیاں، کہے زلیخا یوسف تائی سانو پیار تو گاڑا، کہے یوسف زلیخا تائی سانو پیار اللہ میاں دا، کہے زلیخا یوسف تائی تیرے دند چمبے دیاں کلیاں، تے یوسف کہے زلیخا تائی ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں۔ نا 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 بی بی گل سننا، ساڈا یاری والا خانہ پر ہو گیا ہے، ساڈا محبت والا خانہ پورا ہو گیا ہے، اسی اپنے آپ نو بیچ دیتا ہے نا، اسی اپنے آپ نو فروخت کر دیتا ہے نا۔ نانا بی بی میں تیرے نال زنا نہیں کرنا چاہتا، میں تیرے
نال برائیاں نہیں کرنا چاہتا. سنیا جے جوانوں سنیا جے جدو جوان اپنی جوانی دی حفاظت کر دینا ادو اللہ پاک دی مدد کر دینا. حضرت یوسف نے کانا ملا لیا رب نال آندے کی نے مالکا بندہ پیائے اللہ بندہ پیائے نال مالک المولا جی احکم الحاکمین جی. اللہ سونیا مصر دا مغن دے نال اللہ سونیا بند کمرہ نال بند کمرے کے اندر مولا کریم جی اے عورت دا فتنہ میرے تے مسلط ہونا چاہتا ہے. مالک المولا جی میں برائی تو بچنا چاہنا میں زنا تو بچنا چاہنا اللہ میں دے فتنے تو بچنا چاہنا اللہ میں اپنی جوانی نو داغدار نہیں کرنا چاہتا اللہ میں تیرے نال ملاقات پاک ہو کے کرنا چاہنا. اللہ سونیا مدد کرنا میری مدد کرنا. اللہ پاک نے آسماناں تو فرمایا یوسف پیاریا گل سننا ذرا فرمایا یوسف پیاریا تو گناہ تو بچنا چاہنا جی بچنا چاہنا زنا تو بچنا چاہنا جی بچنا چاہنا. فرمایا یوسف توڑ لا دینا اللہ توڑ کے جلاوا 7 کمرے نے دروازے بند نے کنڈیاں لگیاں گنجا نے اللہ تارے لگے ہوئے نے 10 نہ میں جاواں تے کدھر جاواں گل بڑی پیار والی. اللہ پاک فرماندے نے یوسف گل سننا توڑنا تیرا کم ہے تالے توڑنا میرا کم ہے توڑنا تیرا کم ہے تالے توڑنا میرا کم ہے. سیدنا یوسف نے توڑنا شروع کیتا ہے نا اللہ پاک نے دروازیاں دے سارے تالے توڑ کے اپنے جوان دی حفاظت فرمائی ہے. اے جوانا تم اس واقعہ تو عبرت حاصل کر جوانا اس واقعہ تو نصیحت حاصل کر. اگر کوئی بندہ اگر کوئی عورت تینوں کہے نا میں زنا کرنا چاہنی کیا کر انی اخاف اللہ میں اللہ کو ڈرنا میں زنا نہیں کرنا چاہتا. جدو تیرا ایمان نہیں جدا بڑھ جائے گا آسمانہ تو آوازاں ہون گیا اے جوانا اپنی جوانی دی حفاظت کرنے والے اے جوانا اپنی اکھاں دی کی حیا اپنی اکھاں دی حفاظت کرنے والے اے جوانا دل دی جناب حفاظت کرنے والے اپنے ہتھاں نوں برائی تو روکن والے اپنے پیراں نوں برائی تو روکن والے قیامت دا دن ہوئے گا سارے گناہ معاف کر کے میں رب تینوں اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ عطا کر دواں گا. اللہ دا جوان ہوئے تینج دا گئے اے جوان گئے تینج دا گئے لاڈو کھائے تینج دا گئے. اللہ اکبر. آج یہ کون جناب والا 6ویں بندے دی گل کرنا چاہنا اے 6واں بندہ گل سننا ذرا. اللہ اکبر. فرمایا ورجل تصدق بصدقۃ فاخفاها فرمایا ایسا بندہ جڑا صدقہ کر دے دائیں ہاتھ نال کر دے بائیں نوں پتہ چلن دیندا بولو دائیں نال صدقہ کر دے بائیں نوں پتہ لگن دیندا نہیں لگن دیندا. رمضان دا مہینہ اسی زکات بھی دینی تے اسی جناب فصلاں پکڑنی تے اجر بھی دینا ہے تے اسی جناب راشن پیک بھی لوکاں دے گھر دینے کہ نہیں ماشاءاللہ ایتھے بھی موجود ہے جدا کہ نہیں ہیں راشن پیک دینے مگر انداز کی ہے فرمایا ورجل تصدق بصدقۃ فاخفاها ایسا بندہ جڑا صدقہ دائیں نال کردا ہے بائیں نوں پتہ چلدا نہیں. ساڈا مزاج انج ہے اسی چودھری صاحب نے 100 بورا راشن دا بنایا ہے نا اندہ جیو نے ایکسپریس والے بھی آ جائے فلاں بھی آ جائے فلاں بھی آ جائے فیس بک بھی آ جائے یوٹیوب بھی آ جائے سارا کچھ آ گیا ہے. ہن کی ہوندا پیا ہے ایک پیکٹ راشن دا بزرگ غریب بندے نوں دتا جاندا ہے تے نال دی سیلفی لے کے سوشل میڈیا تے اللہ جان دے ہو سکدے بابا جی دی عزت کدی کسی نے نیلام نہ کیتی ہوئے مگر تو راشن دا ایک پیکٹ دے کے دی عزت دی ڈاڑھ لا گیا.
زکات دیجئے، صدقہ و خیرات کیجئے، مگر رات دی تنہائی اندر جا او دے دروازے تے راشن دا توڑا رکھ کے آ جا، تیرے کس عمل دا تینوں پتا ہے یا تیرے رب نو پتا ہے، سوشل میڈیا نو پتا نہ ہے، پھر دیکھی اللہ دنیا دی آخرت اندر کئی برکت عطا کرے گا۔ ساڈا مزاج ہے اللہ اکبر، اللہ فرمایا وارا جو لن تصدق، پہلے دور ہوندا سی نیکی کر دریا میں، ہن دور ہے نیکی کر تے فیس بک تے، اپنی نیکیاں دی حفاظت کر لو، اپنی نمازاں صدقہ و خیرات کی حفاظت کر لو، ریاکاری کی خلاف۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار 6 بندے ہو کے تے 7ویں بندے دی گل ایتھے میں ایک گل کرنا چاہنا، میرے پیغمبر دے کول ایک بندہ آیا، ایک میں تمہاروں بھی پیغام دینا چاہنا، اللہ اکبر، اللہ آکھ اندر سونیا ماڑا بڑا غریب بڑا تنگ دست بڑا، کہ سونیا کوئی صحابہ نو کہو نہ میرے نال تعاون کرے، میرے پیغمبر فرما دینے بے لیا گاڑ سوڑنا کار کوئی چیز گئے، سونیا میرے کوڑے کے کمل گئے، فرمایا بازار اندر فروخت کر گیا، فروخت ہو گیا 2 دینار دا، آپ نے فرمایا 1 دینار دا راشن لے کے اپنے کار اندر دے آ، 1 دینار دی کلہاڑی تے دستہ لے کر گیا، آ گیا، میرے پیغمبر بما رمیتا اذ رمیتا ولیکن اللہ کا رما، میرے پیغمبر نے اپنے ہتھاں نال کلہاڑی کے اندر دستہ ڈالیا، فرمایا جانا جنگل دے اندروں لکڑیاں کٹ کٹ کے بازار اندر فروخت کر، اللہ تیرے حالات بہتر کر دے گا، کدوں تک منگتا رہے گا، کدوں تک لوگوں کے سامنے سوال کرتا رہے گا۔ میں ایک پیغام دینا چاہنا، اگر کوئی انجدہ بندہ تواڈے دروازے پہ آئے جڑا خفیہ راشن دینا چاہتا ہے تو مستحق کے لے لے، اگر کوئی بندہ تینوں جناب کتار اندر لا کے کہے خبردار قتل نہ دے دروازے پہ جاؤ، او دے دروازے پہ نہ جاؤ، دروازے پہ جانا ہی تے اللہ دے دروازے پہ جاؤ، جا کے کہہ اللہ ساری دنیا دا رازق تو ہے تے میرا رازق بھی تو ہے، اللہ سنیا نہیں ہو کسے دے دروازے تے جانا، شام دا سورج غروب بعد اندر ہوئے گا، اللہ تیری ضرورت پہلا پوری کر دے گا، اللہ اکبر۔ 15-20 دنوں تو بعد بندہ آیا، آگے اندر سنیا 2 دینار دا کمل ویچے ہے، اللہ نے کمل بھی دے دیتا ہے، اللہ نے گھر اندر راشن خرچہ پانی سارا کچھ دے دیتا ہے، محنت کیجئے مزدوری کیجئے، وَرَجُلٌ اللہ وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا، صدقہ کر دائیں چنڑ کر پہ بائیں نو پتہ نہ لگن دے، اللہ اکبر۔ آئیے 59واں بندہ سماعت فرمائیے، فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهُ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ، فرمایا ایسا بندہ جیڑا بندہ تنہائی اندر اپنے گناہاں نو یاد کرتا ہے نا، تنہائی اندر اپنے گناہاں نو یاد کرتا ہے، گناہاں نو یاد کر کے اکھاں چوں آنسو بہاندا ہے نا، دارو کی دار روندا ہے نا، رو کر کے اندر اللہ سونیا میں بڑا گناہگار، میں بڑا سیاکار، اللہ اتھے ہے گناہ ہو گیا ہے، اللہ اتھے ہے گناہ ہو گیا ہے، مولا تیڑ دے اجالے اچھے بھی گناہ کیتے نے، راتیاں طریقیاں اندر بھی گناہ کیتے نے، میرے بھی رمضان جاندہ بھی ہے، گناہ دیاں معافیاں مانگ لے، اپنے مالک نو راضی کر لے، یہ کیا کر اللہ اکبر، مولا غلطیاں دا ٹھیر لے کے میں تیرے در سے آ گیا، معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا، اللہ محبت نہ پڑھو سبحان اللہ، اللہ اکبر۔ مولا غلطیاں دا ٹھیر لے کے میں تیرے در سے آ گیا، معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا، آگا بندے تو گیا یا میں بڑا
غفار گا تو غلطی کر کے معافی مانگ لے ہن میں تیرا یار گا اللہ اکبر اللہ فرمایا فرجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ اللہ اکبر اللہ اکبر فرمایا فرجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ فرمایا ایسا بندہ جڑا رات دن دے اجالے اندر رات دیاں تاریکیاں اندر اپنے گناہاں نوں یاد کر کے روندا ہے نا میرے پیغمبر فرماندے نے اکھاں چوں آنسو بہا لیندا ہے زارو کی تار رو لیندا ہے نا اندا بندہ تو گناہگار کے مولا تو رحمان کے مولا بندہ تو گناہگار گئے تو رحمان کے مولا بندے پہ کرم کرنا یہ تو تیری شان کے مولا اللہ معاف کرنا اللہ گناہگار سیاہکار خطاکار میرے پیغمبر فرمانے نے اللہ پاک نو دو قطرے بڑے پسند نے ایک آنکھ چو نکلن والا آنسواں دا قطرہ دوسرا میدان جنگات دے اندر مجاہد بندے دا نکلن والا قطرہ زمین تے ڈگ دے کہ اللہ پاک نو دوویں بڑے پسند نے تے جدوں بندہ جوان روندا ہے نا ورجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ اللہ پاک فرماتے نے اے بندہ آنسو بغاندہ ہے آنکھ کے اندروں نکلن والا آنسو اے جو رخسار تے آئے گا رخسار تو زمین تے بعد اندر آئے گا اللہ پاک پہلے دے گناہاں معاف کر دے گا غلطیاں معاف کر دے گا میرے بھائی رب کولوں معافیاں منگ لے گل مک گئی ہے تک لگ گئی ہے اگر تیرے میرے اندر 7 اعمال نے تے اللہ مینوں تینوں اپنے عرش دا سایہ دے گا اگر عمال نہیں آج دے دن تو یہ عملہ دی تیاری کر لے اللہ اکبر اللہ دا قرآن فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا دے پیغمبر فرمایا کہ جیڑا بندہ نیک اعمال کرے گا اور 7 نیکیاں کرے گا قیامت والا دن ہوئے گا اللہ اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ اس بندے میں نصیب فرمائے گا رمضان دا مہینہ ہے میں دعا کرنا اللہ میرا اور تواڈا مل بیٹھنا نیک اعمال سحری افطاری قیام اللیل اللہ ساری نیکیاں قبول فرما کے اپنے عرش دا سایہ نصیب فرما دے وآخر دعوانا ان الحمدللہ